الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نبي الله. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إسماعيل إنه كان صادق الوعد وكان رسولا نبيا. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الكريم. فیض مرشد سے الہی قلب روشن کر میرا، مرشدی پیر ابو الفیض باصفا کے واسطے. قبر و حشر میں نور کی خیرات مجھ کو کر عطا، مرشدی مخدوم نور المجتبی کے واسطے. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا خاتم النبيين. اللہ رب العزت دی حمد و ثنا کے بعد درود حضور نبی رحمت تاجدار بطحا شب اسرا کے دولہ مالک ہر دو سرا نبی کل ختم الرسول حضور جانے کائنات بلکہ جانے جہان کائنات جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ ناز دے اندر ہدیہ تحفہ درود و سلام عرض کرنے تو بعد دعا ہے کہ اللہ خالق کائنات حق کو سچ عرض کرنے دی توفیق عطا فرمائے اور ہم سب نو تا دم آخر عقیدہ اہل سنت قائم و دائم رہنے دی توفیق عطا فرمائے. میرا کریم پروردگار ہم سب دا خاتمہ بالخیر خاتمہ بالایمان فرمائے اور موت دیاں سختیاں تو ہم سب نو محفوظ فرمائے. حضرات محترم، اللہ رب العزت دے کرم اور فضل دے نال اج جمعۃ المبارک دا دینی اور اللہ نے گھڑیاں زندگی دے اندر ایک مرتبہ پھر نصیب فرمائیاں تو اللہ دے نبی حضرت سیدنا ابراہیم علیہ السلام دا ذکر خیر جاری و ساری سی. اج بھی انشاءاللہ آپ دا ذکر خیر کریں گے. حضرات محترم، اللہ رب العزت دے نبی حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دی زندگی امتحانہ دے نال پری ہوئی زندگی ہے. اللہ رب العزت نے طرح طرح دے امتحان آپ دے کول لے. اج ساڈے تے ذرا جنی آزمائش آ جائے نا، ذرا جا امتحان آ جائے
تو اسی دل برداشتہ ہو جانے ہاں، ساڈے کول برداشت نہیں ہوندا، اور اسی کہنے ہاں کہ اللہ سونیا اسی سا امتحان دین والے، یہ ساڈے تے مصیبت آنی سی۔ یعنی کہ طرح طرح دے الفاظ بندے دے منہ دے وچوں نکلنا شروع ہو جاندے نے ذرا جنی آزمائش بندے دے تے آ جائے۔ لیکن واہ ابراہیم علیہ السلام، آپ دی عظمت اور آپ دی شان تو قربان جائیے کہ اللہ رب العزت نے امتحان لے تو اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی زبان تے اف تک نہیں آیا، بلکہ زبان تے ای جاری رہا ہے جیویں مولا تو راضی اویں تیرا ابراہیم بھی راضی ہے۔ حضرات محترم، ابراہیم علیہ السلام اپنا علاقہ چھڑیا کیونکہ نمرود اور اندے حواریاں نے اور اپنے علاقے والیاں نے اپنے ملک دے اندر، اپنے شہر دے اندر رہنا مشکل کر دیتا۔ تو اللہ دے نبی حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ نو ہجرت دا حکم ہویا کہ پیارے ابراہیم ہجرت کر جاؤ، علاقہ چھڑ جاؤ۔ تو اللہ دے نبی حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام نے ملک شام فلسطین دے علاقے دے اندر مسجد اقصی دی طرف ہجرت فرمائی۔ فرمایا ابراہیم جاؤ اس علاقے نو آباد کرو، اس علاقے دے اندر جا کے اللہ دی توحید دا اعلان فرماؤ، اپنی رسالت دا اعلان فرماؤ، دین اسلام پہنچاؤ۔ اللہ دے نبی حضرت سیدنا ابراہیم علیہ السلام تشریف لے کے گئے تو راستے دے اندر ایک وادی ہاران، اس وادی دے اندر ابراہیم علیہ السلام دے ایک چاچا رہندے سن، اس وادی دے اندر گئے، قیام کیتا تو آپ دے چاچا جی نے اپنی بیٹی دے نال ابراہیم علیہ السلام دی شادی کر دیتی، نکاح کر دیتا۔ حضرت ابراہیم علیہ السلام دی پہلی زوجہ محترمہ حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ سارہ رضی اللہ تعالی عنہا آپ سن، اور نبی دی بیوی ہر لحاظ دے نال اعلیٰ، اخلاق دے اندر، کردار دے اندر، گفتار دے اندر، ہر لحاظ دے نال اعلیٰ۔ ہجرت فرمائی، مسجد اقصی دے اندر تشریف لے کے چلے گئے فلسطین دے علاقے دے اندر۔ پھر او تو ہجرت فرمائی، مصر دے اندر تشریف لے کے چلے گئے۔ تو جس وقت مصر دے اندر تشریف لے کے گئے نا، تو مصر دے علاقے دے اندر اس وقت ایک ظالم اور جابر اور قابض حکمران دا تے قبضہ سی، ایسا بادشاہ کہ اگر اس علاقے دے اندر کوئی نوی عورت داخل ہوندی نا، نوی خاتون اس علاقے دے اندر آندی، تو ایسا بدنیت بادشاہ کہ اس خاتون دے اتے ہاتھ ڈالدا، اس خاتون دے نال منہ کالا کر لیندا سی۔ لیکن اوندا ایک اصول سی کہ اگر وہ کسے دی بہن ہوندی، کسے دا بھائی ہوندے نال ہوندا تے انہوں نہیں سی چھیڑدا، باقی کسے دی بیٹی نہیں چھڑنی، کسے دی بیوی نہیں چھڑنی، کسے دی ماں نہیں چھڑنی، یعنی کہ ہر عورت دے نال منہ کالا کردا۔ لیکن اللہ دے نبی حضرت سیدنا ابراہیم علیہ السلام جس وقت مصر دے اندر داخل ہوئے نا، تو بادشاہ نو کرندیاں نے دسیا کہ بادشاہ ایک مرد آیا ہے اور ایک خاتون آئی ہے، اور خاتون بڑی حسن و جمال والی ہے۔ بادشاہ بدنیت ہو گیا، لیکن اللہ رب العزت نے حضرت سیدنا ابراہیم علیہ السلام نو آگاہ فرما چھڑیا کہ پیارے ابراہیم، اے بادشاہ بدنیت اگر کسی دی ہمشیرہ اور پائی اور ہمشیرہ ہونا دونوں جانے تو پھر کچھ نہیں کہندا، لیکن جڑا بدبخت انسان ہوندا ہے، بدبخت ہی ہوندا ہے
زنا ایک ایسی لعنت ہے کہ انسان بڑی چھوڑن دی کوشش کرتا ہے، یار میں آج چھڑ دیواں گا، ہون کر لیا اس تو بعد نہیں کردا، پھر کر لیندا ہے، پھر نیت کردا جی میں ہون چھڑ دیواں گا اس تو بعد زنا نہیں کردا۔ لیکن زنا ایک ایسی لعنت ہے کہ انسان قبر تک لے کے جاندی ہے، اور زنا دی نحوست اتنی ہے کہ انسان دی عزت بھی ختم ہو جاندی ہے، انسان دی عمر بھی ختم ہو جاندی ہے، اور انسان دی دولت بھی ختم ہو جاندی ہے۔ یعنی کہ یہ تینوں چیزاں زنا جڑا ختم کر دیندا ہے، عمر، دولت اور عزت، یہ تین چیزاں ختم کر دیندا ہے۔ تو ابراہیم علیہ السلام آپ دی طرف انہیں سپاہی بھیجے، تو ابراہیم علیہ السلام نے حضرت سیدہ سارہ رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا کہ اے سارہ، اس وقت اس زمین دے اتے میرے اور تیرے تو علاوہ کوئی مسلمان نہیں، تو لہٰذا اگر بادشاہ تینوں پوچھے نا کہ اس مرد دے نال تیرا رشتہ کیے، تو انہوں اے نہیں کہنا کہ میرا خاوند ہے، بلکہ انہوں کہنا ہے میرا بھائی ہے، میرا بھائی۔ لیکن دل دے اندر نیت حقیقی بھائی والی نہیں، دل دے اندر نیت دے ہونی کہ اسی اسلامی بھائیاں، اسی اسلامی بھائیاں، یعنی کہ مسلمان ہون دے ناتے بہن بھائیاں، حقیقی طور دے میاں بیوی ہے، لیکن اسلامی طور دے ہوتے ہر بندہ ہی ایک دوسرے دا بھائی بھائی ہے، ہر خاتون ایک دوسرے دی بہن ہے، تو لہذا اسلامی نظریے دے مطابق دے بہن بھائیاں، لیکن حقیقی طور دے میاں بیویاں۔ کیا جی وجہ کی ہے؟ کیا وجہ ہے کہ بادشاہ بدنیت ہے، وہ نہیں دیکھتا کسی دی ماں میں، کسی دی بہن ہے، کسی دی بیٹی ہے، تو لہذا احتیاطاً کہہ دیں۔ جس وقت جناب والا گئی حضرت سیدہ سارہ، پہلا تے کسی دی بہن ہوندی تے چھڑ دیندا، لیکن حسن و جمال دیکھیا تو بدنیت بادشاہ نے اپنی بری نیت دے نال، برے ارادے دے نال اپنا ہاتھ بڑھایا، تو اللہ دی بندی نے دعا فرمائی، اللہ رب العزت نے فوراً اس نو زمین دے اندر دنسا چھڑیا۔ دعا فرمائی، فوراً زمین دے اندر اپنے قدمہ تک زمین دے اندر دنس گیا، ہل نہیں سی سکتا، بڑا آہو پکار کی تھی، لیکن کتوں بندے دا پھڑیا تے چھوٹ سکتا ہے، لیکن رب دا پھڑیا کوئی چھڑا سکتا نہیں۔ کیا جی دعا کرو منو اللہ چھوڑ دے وے تو انہوں میں جان دے مانگا کچھ نہیں کمانگا، کیا پکی گال ہے؟ کیا جی پکی گال ہے۔ آپ نے دعا فرمائی، بادشاہ تو اللہ دا عذاب ٹلیا، چھٹ گیا، لیکن پھر شیطان نے بہکایا، انہیں پھر ہاتھ بڑھایا، پھر دعا فرمائی، زمین دے اندر پھر دنس گیا، کہ نال ڈبل دنسیا گیا، 3-4 مرتبہ یہ معاملہ آیا، لیکن حضرات محترم در حقیقت معاملہ ہے بھی کہ اللہ دے نبی دی عزت دی حفاظت اللہ تعالیٰ خود فرماندہ ہے، اپنے نبی دی عزت دی حفاظت اللہ خود فرماندہ ہے۔ انہیں اپنے کرندیاں نو بلایا جو چھوٹ گیا عذاب تو، انہیں کہا ان دے نال دی ایک خاتون پہلا بھی ساڑھے کولے، او بھی جننی ہے تے اے بھی جننی ہے، او بھی شیطان ہے تے اے بھی شیطان ہے، لہٰذا او بھی انہوں تحفے دے اندر دے دیو تے دونوں نو میرے محل دے اندر نکال دیو۔ حضرات محترم دوسری خاتون کون سی؟ حضرت سیدنا اسماعیل علیہ السلام دی والدہ حضرت سیدہ حاجرہ، کہ جس خاتون دے قدم رب دی زمین دے لگے تے رب فرماندہ ہے ان الصفا والمروہ من شعائر اللہ، کہ لوگوں صفا اور مروہ پہاڑیاں کوئی عام نہیں بلکہ اللہ دیاں نشانیاں بن گئیاں نے۔ ہن پتھر کیویں رب دیاں نشانیاں بن سکتے ہیں، پہاڑ کیویں رب دیاں نشانیاں بن سکتے ہیں۔ حضرات محترم پاکستان دے اندر بھی پہاڑ نے، دیگر ممالک دے اندر بھی پہاڑ نے، عرب دے اندر اور بھی پہاڑ نے، لیکن رب نے کسے پہاڑ نو اپنی نشانی نہیں فرمایا،
صرف اونا پہاڑاں نو اپنی نشانی فرمایا ہے جنہ پہاڑاں دے ہوتے اللہ دے نبی دی ماں حضرت سیدہ حاجرہ دے قدم لگ گئے نے حضرات محترم کیا جی وہ بھی دے دیو تو ایتھے گل سمجھنی ہے کہ بعض دوست احباب ساڈے سیدھا اعتراض کر دینے کہ نبی کریم آقا علیہ السلام دے والدین معاذ اللہ مسلمان نہیں سن کتاباں لکھی ہیں اس چیز دے ہوتے کہ نبی پاک دے والدین مسلمان نہیں سن لیکن حضرات محترم انہاں نو کی پتا ہوئے آدم علیہ السلام تو لے کے حضرت سیدنا عبداللہ تک حضرت سیدہ حوا تو لے کے حضرت سیدہ آمینہ تک نبی کریم آقا علیہ السلام دے جتنے دادے گزرے نے جتنیاں دادیاں گزریاں نے اللہ نے سارے انو پاک فرمایا ہے اللہ نے شرک تو بھی پاک فرمایا ہر قسم دے گناہ تو بھی پاک فرمایا ہر قسم دی پلیتی تو بھی پاک فرمایا وجہ کی یہ اللہ نے اونا دی وچوں اپنا نور گزارنا سی اپنا سونا محمد عربی اونا دیاں پشتہ دے اندر اونا دے رحمہ دے اندر ڈالنا سی میرے کریم آقا علیہ السلام دی حدیث مبارک ہے بخاری دے اندر بھی اور مسند احمد دے اندر بھی حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ آپ روایت فرما دینے فرمایا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال بعثت من خیر قرون بنی آدم کرنا فقرنا حتی كنت من القرن الذي كنت فيه فرمایا اللہ تعالیٰ نے سب تو بہترین زمانے دے اندر میں محمد عربی نو پیدا فرمایا ہے اللہ نے سب تو بہترین قبیلے دے اندر میں محمد عربی نو پیدا فرمایا ہے سب تو بہترین علاقے دے اندر میں محمد عربی نو پیدا فرمایا ہے یعنی میرے آقا دا زمانہ بھی آلائے میرے آقا دا خاندان بھی آلائے میرے کریم آقا علیہ السلام دا علاقہ بھی آلہ میرے نبی کائنات دے سارے دادے بھی آلہ نے میرے نبی کائنات دیاں ساریاں دادیاں بھی آلہ نے میرے نبی کائنات دے والد محترم حضرت سیدنا عبداللہ بھی آلہ نے میرے نبی کائنات دی والدہ حضرت سیدہ آمینہ بھی آلہ تے ایسے لی کہہ رہے ہیں چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے سب کہیے چمک تجھ سے پاتے ہیں سب چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے خالق کائنات قرآن ارشاد فرما رہے آئے فرمایا وذکر فی الکتاب اسماعیل فرمایا پیارے حبیب علیہ السلام کتاب دے وچوں میرے نبی اسماعیل دا ذکر خیر کرو میرے نبی اسماعیل نو یاد کرو میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلام حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ حاجرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے نکاح فرمایا ہے جدہ نکاح فرمایا ہے 86 سال دی عمر ہو گئی ہے اللہ نے اولاد نہیں عطا فرمائی 86 سال دا عرصہ گزر چکے ہے اولاد نہیں عطا فرمائی ایک دن اللہ دی جناب دے اندر عرض کر دینے ربی حبلی من الصالحین کہ اللہ سونے منوں نیک اولاد عطا فرما دے 86 سال دی عمر گزر گئی آج ساڑھے معاشرے دے اندر پتہ کی رواج ہو چکی ہے
اگر سال دے اندر اولاد پیدا نہ ہوئے نویں جوڑے دے گھر تو یا منڈے دے اندر نقص گننا شروع کر دینے ہیں یا اپنی نو دے اتے عیب لگانا شروع کر دینے ہیں. سال ہو گیا اولاد ہی نہیں، نام و نشان ہی کوئی نہیں ہے. حتیٰ کہ چل دیاں طلاق تک نوبت آ جاندی ہے. ایسا معاشرہ ہو چکی ہے. لیکن 86 سال عمر گزر چکی ہے اللہ دے نبی دی تو بیوی نو طلاق دیتی، خود بھی صبر کیتا اور بیوی نے بھی صبر کیتا. دوسری شادی فرمائی، دعا فرمائی، اللہ نے دعا فوراً قبول فرما لئی ہے. لیکن رب بھی کہندا ہے میرے کو مانگ کے تے ویکھو نا. ہن سانو منگن دا طریقہ نہ آوے، ساڈیاں دعاواں دے اندر، اداواں دے اندر، الفاظ دے اندر او گریہ زاری نہ ہوئے، او آہو بکا نہ ہوئے. ساڈے اندر کمی ہے، رب دے دین دے اندر کمی. رب دے بغیر منگیاں بھی دیندا ہے، لیکن رب بعض اوقات اپنے بندیاں دا امتحان بھی لیندا ہے کہ میرا بندہ کتنا کو صابر ہے. تو جڑا بندہ صبر کرن والا ہے فرمایا ان اللہ مع الصابرین، اللہ صبر کرن والیاں دے نال ہے. تے جنہ دے نال اللہ ہوئے انہاں نو پریشان نہیں ہونا چاہیے. تو دعا فرمائی ربی حب لی من الصالحین، اللہ سونیا نیک اولاد عطا فرما. خالق کائنات دی طرفوں آواز آئی، پیغام آیا، فرمایا فبشرناہ بغلام حلیم. فرمایا پیارے ابراہیم تنو فرما بردار پتر دی خوشخبری عطا فرما رہے ہیں. اچھا بعض اوقات نا ایتھے بھی گالے ساڑے لوگ اولاد تے مانگ دینے، اللہ سونیا پتر دے دے، اللہ سونیا اولاد دے دے، مانگ دینے دعا بڑی بڑی مانگ دینے. لیکن ابراہیم علیہ السلام نے طریقہ دسیا ہے کہ نیری اولاد نہیں بلکہ من الصالحین، نیک اولاد منگنی ہے. یہ بھی منگنی ہے نیک اولاد. پتر مانگ دے رہو گے، اولاد مانگ دے، کئی اولاد بدبخت بھی نکل آندی. لیکن اللہ دے نبی نے جو طریقہ دسیا ہے نا اس طریقے دے مطابق دعا منگاں گے پھر اللہ انج دی اولاد عطا فرماندا ہے. باپ کہہ رہے ہیں انی اذبحو کا فی المنام، کہ پتر میں خواب دیکھیا تینوں ذبح کردہ پیاواں. خواب دیکھیا تینوں ذبح کردہ پیاواں. تے اج دے پتر پیو نوں گولی ماردا پیا سیدھی. پتر پیو نوں سیدھے فیر ماردا پیا ہے. زمانہ تے انج دا آ گیا ہے. پیو گل کر کے تے جاوے کتھے. تے اے حالات کنہ لوکاں بنائے نے، اساں خود بنائے نے. باہروں آ کے سانو کوئی نہیں آئندہ کر کے گیا، اساں خود آئندے حالات بنائے نے کہ پتر اٹھ کے باپ نو گولی مار دے، پتر اٹھ کے ماں نو ذلیل کر دے، بیٹی ماں نو گل نہیں کرن دیندی. تے اپنے حالات کنہ لوگاں بنائے نے، اسی خود بنائے نے. پہلا پتر منگیا عمر بڑھاپے دے عالم دے اندر، اللہ پتر دے، اللہ اولاد دے، اللہ سونیا اولاد دے، نیک اولاد عطا فرما. فرمایا ابراہیم تسی اولاد منگیے نیک، انج دی اولاد دیاں گا کہ تسی کہو گے انی اذبحو کا فی المنام، کہ پترہ میں خواب دیکھیا تینوں ذبح کردہ پیاواں، دس تیرا کی خیال ہے. تے پتر کہے گا یا ابا تفعل ما تؤمرو ستجدنی انشاء اللہ من الصابرین، کہ ابا جی جس چیز دا حکم دیتا گیا کر چھڑو انشاءاللہ صبر کرن والیاں دی وچوں پاؤ گے. تے حلالی پتر دی نشانی بھی یہی ہوندی جتھے ابا کھلار دے وے نا اتھے پتر ہلنا نہیں چاہیے. فرما بردار بچے دی نشانی بھی یہ وے
ابا گل کر دے ابے دی گل تو پھرنا نہیں چاہیے. اور سب تو بہترین ساڑھے اس علاقے دے اندر سید فیض الحسن شاہ صاحب نا وجوہ شریف والے وہ گل بیان کر دے نے, گل بڑی سونی ہے بھی سب تو چنگے ابے بھی پاکستان دے, سب تو چنگے ابے جڑے نے کتھوں دے نے پاکستان. دوسرے ملکاں دے اندر جا کے دیکھ لو پتر تھوڑا جنا وڈا ہے خود کمائے تے خود کھائے, ابے دی کوئی ذمہ داری نہیں ہے. لیکن ساڑھے پاکستان دے ابے بچارے مرن تک پتران نو خرچہ دیندے رہندے نے. سب تو چنگے ابے پاکستان دے اور سب تو اچھے پتر مسلم شیخاں دے. اس سید فیض الحسن شاہ صاحب بیان ہے. انہاں کہا جی وجہ کی ہے؟ انہاں کیا ابا بستی کرا کے بھی ابا ہی رہندا ہے, گھر دے کام ابا کردا. تو کیا جی مسلم شیخاں دے بچے کیویں اچھے؟ انہاں کیا ابا جا کے زمینداراں دے کولوں مالکاں دے کولوں قرضہ چک لیندا ہے تے پتر ساری زندگی قرضہ لاندے ہی کٹ دیندا ہے. کیوں گل کردا ہے میرے ابے نے قرضہ لیا, میرے ابے نے گل کیتی, یعنی فرما بردار بچے نے. تو گل بھی یہ جتھے ابا گل کر دے پتر تو پھرے یہ اچھے بچیاں دی نشانی فرما بردار. تو حالانکہ اسماعیل علیہ السلام اگے یہ بھی کہہ سکتے سن ابا جی یہ تہاڈا وہم ہو سکتا ہے, تہاڈا خیال ہو سکتا ہے, ایویں تہاڈی سوچ ہو سکتی کہ میں اپنے پتر نو ذبح کردا پیا ہوں. لیکن نہ, باپ بھی نبی ہے اور بیٹا بھی نبی ہے. کیا ابا جی انی کیا جی ستاجدونی انشاءاللہ فرمایا جو تانوں حکم دیتا گیا کر گزرو, ستاجدونی انشاءاللہ من الصابرین, جو حکم دیتا گیا کر گزرو انشاءاللہ میں صبر کرانگا تہاڈی گل تو پھراں گا. تو حضرات محترم ڈاکٹر اقبال نے بڑی سونی گل کی نا, کیا سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی, کہ اسماعیل نے کنے دسیا کہ ابے دی فرما برداری کیویں کرنی ہے. ان باروں تے کو آکے دس کے نہیں گیا. حالانکہ اگر دیکھئے نا تاریخ نو پڑھ کے دیکھئے اسماعیل علیہ السلام اجے گود دے اندر نے بین جوگے بھی نہیں ہیں, باپ دی سایہ شفقت تو دور ہو گئے نے, باپ دے سایہ شفقت سایہ محبت تو دور نے کہ جڑا چلو باپ نے تربیت کیتی ہوئے گی. تو جتنی دیر تک تقریباً بلوغت دی حالت تک نہیں نہ پہنچے انہی دیر تک ابراہیم علیہ السلام اور اسماعیل علیہ السلام دی ملاقات بھی نہیں ہوئی ہے. یعنی کہ 10-12 سال دی جدوں ہوئے نے نا اس وقت آکے باپ اور بیٹے دی ملاقات ہوئی, اس تو پہلا ملاقات نہیں ہوئی. تو یہ تربیت کنے کر چھڑی ہے؟ تو یہ تربیت کرو ماں نے دیتی ہے. کنے تربیت دیتی ہے؟ باپ دا کام میں کما کے لے آنا. ہن باپ سالہ سال باہر گزار دیندے نے وقت, گھر آ کے دیکھتے نے پتر بدماش بنیا پیا, پتر اپنے علاقے دا ڈون بنیا پیا, نہ چھوٹے دی تمیز ہے نہ وڈے دا حیا ہے. تو یہ سارے آداب کنے دینے نے؟ تو گود ماں دی درسگاہ پہلی ایتھوں زندگی دا نسب العین بندہ, ایتھوں داتا تے خواجہ فرید ورگے دکھی دلاں دے واسطے چین بندہ, ماں جے شرم و حیا دی ہووے پہ کر پھر لال بھی سخی حسین بندہ. تو گل لے تربیت دی کرو, جس وقت اسی کرو تربیت اچھی نہیں نہ دینی ہے تو پھر باہروں بھی خیر دی امید نہیں رکھنی چاہیے. باہروں خیر دی امید کروں اسی بچے دے سامنے اپنی خاتون نو گالاں کٹ دے پے ہیں, بچے دے سامنے بچے دے مامیاں نو پیڑا کہندے پے ہیں, دی ماسیاں نو پیڑا کہندے پے ہیں,
ماں بچے دے سامنے بچے دے چاچیاں نو تایاں نو پھپھیاں نو گالاں پہ کٹ دیئے تے آیا کیا اسی امید رکھ سکنے ہیں کہ باہروں اچھی تربیت ملے گی؟ کیوں ایتھے کلا میں ہی پیڑا نہیں، پورا شہر ہی نال ہویا پھردا ہے۔ جس گھر دا دروازہ کھولو گے اتھوں کو گال ملے گی، اتھوں بدتمیزی ملے گی۔ تو لہٰذا اپنی اولاد رب دے کولوں پہلی گل تے اولاد منگو تے اچھی منگو، نیک اولاد منگو، صالح اولاد منگو۔ پتراں دا ٹھیر لا کے کی گل چار پانا ہے؟ پتر ایک بھی چنگا نکلا ہے، تی ایک بھی چنگی نکلا ہے، ان دے نال دی گل ہی کوئی نہیں ہے۔ تو لہٰذا ابراہیم علیہ السلام اور اسماعیل علیہ السلام دے جو واقعات نے صرف واقعات دی حد تک نہیں، بلکہ یہ چیزاں ساڑی زندگی دے واسطے بہت بڑا سبق نے، اگر انسان سمجھنا چاہے بہت بڑا سبق نے۔ تو پھر انہوں نے زندگی بھی ایسی گزاری کہ اللہ نے قرآن کریم دے اندر فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم۔ پیارے حبیب علیہ السلام لوگاں نو جمع کرو اور جمع کر کے میرے ابراہیم دا ذکر کرو، میرے اسماعیل دا ذکر کرو۔ حضرات محترم دعا ہے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے اور اپنے بندگی دے اندر اور اپنے پیاریاں دی محبت دے اندر زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین وما توفیقی الا باللہ۔